جڑا آکھے گا گدی بچے نہ بچے مصطفیٰ دی ناموس تے پہرا ضرور ہوئے گا۔ جس بندے نو اپنے آقا دی غیرت نہ آوے انہوں مریدان دی غیرت کے میں آ سکتی ہے، جنہوں اپنے نبی دی عزت دی غیرت نہ آوے انہوں مریدان دی غیرت کے میں آ سکتی ہے۔ ایسے بندے واسطے میاں محمد بخش رحمت اللہ تعالیٰ علیہ فرما گئے جیڑا بندہ ظالمان ال کھڑا ہوئے اتو پیران والی پگ رکھی ہوئے اتے جناب اعلیٰ اوندے اتے گھنڈ کٹیا ہوئے ہاتھے چوڑی تسبیح پکڑی ہوئے، لیکن جدو پوچھو حضرت جی یہ جو ختم نبوت کے لیے نکلے لبیک والے کیا کرنا چاہیے تھے؟ وہ آکے ہم شریف لوگ ہیں، ہم کسی مسئلے میں نہیں پڑھتے، ہم تو عزت دار لوگ ہیں، ہم اپنے حجرے میں بیٹھ کے دم جھاڑ کرتے ہیں۔ ایسے بندے واسطے عارف کھڑی بولیا کہ بھیڑاں وانگ حلیمی تیری تے نیت دیا بھگیاڑا صورت وانگ فرشتیاں تیری تے کھا گے وہ سارا واڑا۔ ہاتھ چمائے تو دین دی وجہ تو، پگڑی پائی دین دی وجہ تو، جبہ پایا دین دی وجہ تو، سارا کچھ دین دی وجہ تو، لیکن جدو دین تے وقت آیا ادو تو چپ کر کے بیٹھ گیا ہم شریف لوگ ہیں، ہم کسی کو کچھ نہیں کہتے۔ میں آکھنا چاہنا انہاں پیران نالوں وڈا پیر جس پیر دا نام سید کفایت علی کافی، میرے بیلیو سنو، انگریزاں دے خلاف جہاد کرن والا مراد آباد دے اندر آخری مفتی مغلان دا جنہیں جناب مراد آباد ایک سال انگریز وڑن نہیں دیتے، جہاد بھی کردہ سی نالے سبق بھی پڑھاندہ سی نالے فتوے بھی دیندہ سی۔ ایک سال تو بعد جس ویلے آسے پاسے انگریزاں دی حکومت آ گئی، انگریزاں نے حملہ کیتا، ہونے اس جگہ دے ہوتے ساتھی بھی جناب تھوڑے رہ گئے، کسے مخبری کی تھی، باقی ساتھی گرفتار ہو گئے، حضرت 3 مہینے واسطے روپوش ہو گئے۔ 3 مہینے بعد ایک ظالم دی مخبری دے ہوتے جدو آپ گرفتار ہوئے تھے انگریزاں نے ساری رات کوئلے والی استری تتی کر کے سید دی کمیز اتار کے کدی سینے تے استری لائی تے پھر استری چکن جیسے ماس اتر جائے سارا، نمک تے مرچاں دا بک بھر کے سید دے زخم تے مل دیوان تے پھر آکھن دس اپنے ساتھیاں دا نا کون کون تیرے نال سی؟ فرمایا میرے ٹوٹے ہو جاون گے، سید اپنی زبان وچوں مسلمان دا نقصان نہیں ہون دے گا۔ آکھیا ساڑے نال مل جاؤ نہیں تے جلا دیاں گے، نہیں تے مار دیاں گے۔ فرمایا چارہ کرو جو کر سکتے ہو، تو انہوں پتہ ہونا چاہیے ہے میں حسین دا پتر ہاں، حسین دے پتر گردن کٹا سکتے ہیں، اپنی ناموس دے سودے کدی نہیں کر سکتے۔ سانی رات داغیا گیا سید، پیران دیاں تلیاں تے استریاں لگ گئیاں، نمک لگ گیا، مرچاں لگ گئیاں، عذیتاں دے دے کے انگریز تھک گئے، کہہ رہے چھڑو انہوں ویسے بھی مریاں برابر ہی ہے، سویرے انہوں پھانسی لانی ہے، کوئی نہیں بولنا لائے پتھرے بندہ نہیں ہے، ایک کہہ کے چلے گئے جیسے تھوڑی دیر بعد اٹھ کے بیٹھے نے جناب درود شریف پڑھ رہے نے، درود پڑھ دیں آنکھ بند ہوئی، کریم آقا دی جلوہ گری ہو گئی۔ جدو حضور دے چہرے تے نظر پئی تے سید دی آنکھاں چوں آنسو آ گئے۔ میرے آقا فرماندے نے کفایت علی کیا موت تو ڈر گیا ہے؟ جان دے حضور بھی حسن کے نہیں ڈریا، کیوں پوچھیا؟ تاکہ میرے تے تواڈے جیسے چھوٹے دل والیاں نوں ہی پتہ لگ جائے عشق کرو تے صحیح حضور نال ملکی پیندے نے۔ کیا موت تو ڈرے آئے؟ آکھا نہیں حضور تواڈے غلام موت تو کے میں ڈرن؟ فرمایا کیوں رویا ہے؟ کہنا سونے رونا اس گل تے آیا ہے
जे मैनू पता होंदा इत्थे मुलाकात आनियां फिर 3 महीने मैं लुकिया क्यों रहिंदा, मैं पहले ही आ जांदा। यही स्त्रियां दे दाग पहले सह लैंदा, यही लूण मिर्चां जख्मां ते पहले लवा लैंदा। किबला तुहाडे जलवे जो देख ले फिर दर्द मुक गए ना सारे, तकलीफां मुक गईयां ना सारियां। फिर आखिर अगले दिन सैयद रू पकड़ के फांसी वाले जा रहे ने, और मेरे तेरे पैर च कंडा लग्या होवे टुरिया नहीं जांदा। आ मैं तेनू सैयद दी चाल दसां जिंदे तो अंग्रेज उस वेले भी डरदे। चारों तरफ तो बंदूकां वाले फांसी घाट दी तरफ सैयद नू लेके जा रहे ने, और सैयद अज पहलवाना दी तरह टहलदा टहलदा जा रहा है, और नात सोने नबी दी पढ़दा जा रहा है कि कोई गुल बाकी रहेगा ना चमन रह जाएगा, बस रसूलुल्लाह का दीने हसन नाम शाने जहां मिट जाएंगे, लेकिन यहाँ हश्र तक नामो निशाने पंजतन रह जाएगा, बस रसूलुल्लाह का दीने हसन। सब फना हो जाएंगे काफी लेकिन हश्र तक नात हजरत का जुबानों पर सुखन रह जाएगा, बस रसूलुल्लाह का दीने हसन। जड़ा वाला दे लोगों को यही पैगाम देवन वास्ते मैं आया। तुहाडियां अखां दे सामने सारा कुछ होया, तुहानू अजे भी नहीं पता चलिया कि रज़वी बाबा क्यों रोड़ा ते निकल आया। तुहाडे सामने मसीतां दे उत्तों अजान वास्ते भी 4 तरफ दे स्पीकर पूरे नहीं रहन दिते गए। एक स्पीकर ते अजान दी इजाजत हुई, 3 स्पीकर उतर गए। तुहानू अजे भी नहीं पता चलिया लब्बैक वाले क्यों निकले। तुहाडियां अखां दे सामने गाजी मुमताज फट्टे लग गया, रेमंड डेविस आजाद रह गया। तुहानू अजे भी नहीं पता चले असां क्यों मैदानां विच निकले। तुहाडे सामने आफे सिद्दीकी जैसी बेटी विक गई, तुहाडे सामने ज़ैनब जैसी धियां रुल गईयां। तुहानू अजे भी नहीं पता चले असीं क्यों निकले। तुहाडे सामने हाफिज अदील जैसा 14 साल दे बच्चे दे सिर च गोली मारी गई, क्यों के नारे मार रहा सी, और जदों गोली लगी उस वेले भी नारा मार के उस जमीन ते गिरया कि ताजदारे खत्म नबूवत, ताजदारे खत्म नबूवत, ताजदारे खत्म नबूवत। क्या बाकियां दे हाथ कोई नहीं? हाथ ले करके बैठे हो, हाथ उठा के जवाब दे। ताजदारे खत्म नबूवत, ताजदारे खत्म नबूवत। क्या कौम नू अजे भी नहीं पता चलिया? अज भी इस्लामाबाद दे अंदर जनाब ताजी रिपोर्ट 1-2 दिन होए ने कि आके अमरीकी कर्नल आके पाकिस्तान दे जवानां नू गड्डी थले कुचल के दे के चला जाए, ओनू पुलिस हथकड़ी भी ना लाए क्योंकि ये अमरीकी कर्नल है। तेरा वजीर आजम कपड़े उतार के तलाशियां दे के जाए, इतनी पाकिस्तानियां नू जलील कीता जाए, हजूर दी उम्मत रुल जाए। 5-5 हज़ार डॉलर एक पठान मुशर्रफ ने बेचिया ते ओही कुछ होर तक चलदा पिया। क्या तुहानू अजे भी नहीं पता चलिया
اساں کیوں نکل کے آئے؟ پاکستان دے 37 فوجی امریکیاں مار دیتے تے ایک کو جملہ بولے آج کے بعد غلطی نہیں ہو گئی تے سارے چپ کر گئے، زبانہ تے تالے لگ گئے۔ تو انہوں اجے بھی نہیں پتا چلے جس وطن دی فوج دا مل نہ پوے انہیں افغانستان دے حافظانہ ملکی پانا ہے، انہیں غازی ممتاز دا ملکی پانا، انہیں ختم نبوت دا ملکی پانا ہے۔ اور ساڑھے درد نو سمجھو لوگو، ساڑھے بھی بال بچے نے، ساڑھے بھی گھر رشتہ دار نے، ایسا روڑا تیرے میں نہیں نکلے، لیکن جدو حضور دی عزت حملے ہوندے نے واللہ ساڑھے استاد نے جو سانو سکھایا ہے سانو ندرہ نہیں آدیا۔ استاد جی کو گل کر دینے لوگو جے مر گیا تے قبر چلے گئے، حضور نے پوچھ لیا میری عزت تے لوگاں حملے کیتے تو گھر ستا رہا تینو حیا نہیں آئی، تو میں چاہتے تاڑیاں مار دا رہا، شام دیاں بچیاں اجڑ گئیاں، نکے نکے بچیاں نے نکیاں نکیاں دھیاں نے جناب دروازے تے دیواراں تے لکھ دیتا جاندیاں ہویا شام تو کیا ہن کوئی عمر کوئی نہیں آئے گا جڑا سانو کفر دے ظلم تو بچاون والا ہویا۔ کیا تانوں اجے بھی نہیں پتا چلیا اساں کیوں نکلے اج بھی فلسطین دیا دھیاں جنہاں نو یہودیاں نے مسیتاں وچ بند کر کے اتے والے سپیکر چلا کے انہاں دیا استاں لٹدیاں انہاں دیا چیخاں مسلماناں نو سنائیاں تاکہ مسلماناں دی جناب اعلیٰ غیرت دا امتحان لیا جائے۔ کیا تانوں اجے بھی نہیں پتا چلیا اساں کیوں میدان نکلے؟ بس کرو اے مسلمانوں، اس تو پہلے کہ ہندو تے سکھ تے کافر تیرے تے میرے ملک تے قابض ہوئے، پاکستان دے غیرت مند نوجوانوں تحریک لبیک یا رسول اللہ اے پیغام دے رہی ہے اٹھ میرے بچیا، تیرا کم میچاں تے تاڑیاں مارنا نہیں ہے، تیرے ہاتھ گیند بلہ سونا نہیں لگنا، تیرے ہاتھ اللہ دا قرآن سونا لگ رہا ہے۔ اٹھ میرے جوانا تو دنیا نو دس دے سانو نچن ٹپن والا پاکستان نہیں چاہیے دا، سانو جناب بے حیائی والا پاکستان نہیں چاہیے دا، انڈیا دے فلمان ڈرامیاں والا پاکستان نہیں چاہیے دا، سانو پاکستان چاہیے دا جنہیں واسطے جنا والا تو لے کے کراچی پشاور تک کشمیر اور گلگت بلتستان تک مسلمانہ نے اپنی جانا دیتیاں سانا تے نعرہ لایا سی پاکستان کا مطلب کیا؟ ضرب اللہ الا اللہ دی پتہ لگے کہ اے نعرہ کلا لاہور تک محدود نہیں بلکہ پورے پاکستان دی ہر گلی کوچے دی آواز ہے۔ پاکستان کا مطلب کیا؟ دستور ریاست کیا ہوگا؟ پاکستان کا مطلب کیا؟ میں کہنا چاہنا جناب ایجنسیاں آلے ہو اے بھی نوٹ کرو، اے بندے کرائے تے بلائے ہوئے نہیں، اے بندے جناب اعلیٰ بریانی تے جناب اعلیٰ ایک کھامن پیمن دیاں چیزاں دے ہوتے لال چارک کے آئے ہوئے بندے نہیں، اے جتنے بندے نہیں نہ کلوں پوچھ لے کیوں آئے ہو؟ اے آکھن گے روٹی تے میں گھروں کھا کے آیا، ایتھے میں ایک کو گل سنانا آیا، میں آقا دی عزت تے پہرا کے میں دینا آیا، میں اپنے وطن دے وچ آقا دا دین کے میں لے آنا آیا، میں اس پاکستان نو حضور دے دین تے نظام دا گہوارہ کے میں بنانا آیا کہ پاکستان کا مطلب کیا؟ دستور ریاست کیا ہوگا؟ تاڑی اس بیداری دے ہوتے بالکل خوب تاڑی اس نعرے دے ہوتے جناب اعلیٰ حضور نباز قوم مولانا ابو داؤد محمد صادق دا جملہ سچ آ رہے آیا کہ جاگ اٹھے ہیں اہل سنت گونج اٹھا یہ نعرہ ہے دور ہٹو اے دشمن ملت پاکستان ہمارا ہے۔ پاکستان کا مطلب کیا؟ دستور ریاست کیا ہوگا؟ پاکستان کو اب سب ملے گئے پاکستان بنائیں گے، قبلہ اول اور کشمیر سے دشمن مار بھگائیں گے، پاکستان
ہمارا ہے اور سارے کا سارا ہے، دور ہٹو اے دشمن ملت پاکستان۔ پاکستان کا مطلب کیا؟ ریاست کیا ہوگا؟ کیا تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ سنو پیارے ہو، بس تقریر مک چلی، پیغام یہی ہے، تحریک لبیک یا رسول اللہ دے طرفوں جی میں شاہ صاحب کھڑے ہو رہے ہیں، جیڑا بندہ مرضی کھڑا ہوئے تحریک، نشان ایک کو یاد رکھنا، لبیک دی کرین تے مور لا۔ اور پولنگ بوتھ ہے تو انہوں میں بھی نہیں دیکھ رہا، بلے تیر نون والے بھی نہیں دیکھ رہے، لیکن مدینہ چو رسول اللہ دیکھ رہے ہیں۔ میری گلوں تو یاد رکھنی ہے، میرا رب بھی دیکھ رہا ہے، اندھا حبیب بھی دیکھ رہے ہیں۔ مہر لاون تو پہلے اتنا ضرور یاد رکھنا ہے کہ حضور دے دین دے دشمنوں تو طاقت دے رہے ہیں یا حضور دے غلاموں دے نال کھڑا ہوئے ہیں۔ جیڑے کہندے نے مولانا مذہبی طور پہ عقیدے کے حوالے سے ہم سنی ہیں لیکن سیاسی طور پہ فلانے ہیں، ایویں دے دوغلے تے دو نمبر بندے واسطے ایک کو گل ہے کہ قرآن نے دسے آئے کہ مومن دو رنگا تے دوغلا نہیں ہوندا، یہ منافق دی نشانی ہے۔ مذبذبین بین ذالک لا الہ ہؤلاء ولا الہ ہؤلاء، نہ ادھر دا ہوئے نہ ادھر دا ہوئے، ڈاواں ڈول ہوئے۔ مومن ڈاواں ڈول نہیں ہوندا، مومن اپنے دھڑے دا پکا ہوندا اور حق دے اتے کھڑا ہوندا ہے۔ اس واسطے حق نال کھڑے ہونا ہے۔ تے کل شام 4 بجے حکومت نے 2 دفعہ بدعہدی کیتی ہے، شام 4 بجے تک تسی انتظار کرنا ہے، تے جے اگر معاہدے دو تے عمل نہیں ہوندا تے تسی نکلو گے معاملات۔ تو انہوں جتھے قبلہ شاہ صاحب حکم کرن، مقامی قیادت تو انہوں جتھے آکے بیٹھو گے، جے بندے نو لگے نا کہ جناب میرا گھر نیڑے میں اتھے سو جاواں تے اے ذہن چھوڑنا چاہیے کہ داتا دربار تو بابے ہوراں دا گھر بھی 5 کلومیٹر ہے، لیکن بابا اتھے ہی سوندا ہے، اتھے ہی رہندا ہے، تے کہندا ہے کہ میری غیرت گوارا نہیں کر دی کہ اے بچے جناب سن اللہ لبیک نشانے پنجتن رہ جائے گا، بس رسول اللہ کا دین حسن۔ سب فنا ہو جائیں گے کافی ولیکن حشر تک نعت حضرت کا زبانوں پر سخن رہ جائے گا، بس رسول اللہ کا دین حسن۔ جڑا والا دے لوگاں نو یہی پیغام دیون واسطے میں آیا، تہاڈیاں اکھاں دے سامنے سارا کچھ ہویا، تانوں اجے بھی نہیں پتہ چلیا کہ رضوی بابا کیوں رونا تے نکل آیا۔ تہاڈے سامنے مسیتاں دے اتوں اذان واسطے بھی 4 طرف دے سپیکر پورے نہیں رہن دیتے گئے، ایک سپیکر تے اذان دی اجازت ہوئی، 3 سپیکر اتر گئے، تانوں اجے بھی نہیں پتہ چلیا لبیک والے کیوں نکلے۔ تہاڈیاں اکھاں دے سامنے غازی ممتاز پھٹے لگ گیا، ریمنڈ ڈیوس آزاد رہ گیا، تو انہوں اجے بھی نہیں پتہ چلے آساں کیوں میدانہ وچ نکلے۔ تہاڈے سامنے آفے صدیقی جیسی بیٹی وک گئی، تہاڈے سامنے زینب جیسی اندھیاں رول گئی، تو انہوں اجے بھی نہیں پتہ چلے آسی کیوں نکلے۔ تہاڈے سامنے
حافظ عدیل جیسا 14 سال دے بچے دے سرچ گولی ماری گئی کیوں کہ نعرے مار رہا سی اور جدو گولی لگی اس ویلے بھی نعرہ مار کے وہ زمین تے گریا کہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت کیا باقیاں دے ہاتھ کوئی نہیں ہاتھ لے کر کے بیٹھے ہو ہاتھ اٹھا کے جواب دے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت کیا قوم نو اجے بھی نہیں پتہ چلے آج بھی اسلام آباد دے اندر جناب تازی رپورٹ ایک دو دن ہوئے کہ آ کے امریکی کرنل آ کے پاکستان دے جواناں نو گڈی تھلے کچل کے دے کے چلا جائے انہوں پولیس ہاتھ کڑی بھی نہ لائے کیونکہ یہ امریکی کرنل ہے تیرا وزیر اعظم کپڑے اتار کے تلاشیاں دے کے جائے اتنی پاکستانیاں نو ذلیل کیتا جائے حضور دی امت رول جائے 5,000 ڈالر چیک ایک پٹھان مشرف نے بیچے تے اوہی کچھ اور تک چلدا پہ آیا کیا تو انو اجے بھی نہیں پتہ چلے اساں کیوں نکل کے آئے پاکستان دے 37 فوجی امریکیاں مار دیتے تے ایک کو جملہ بولے آج کے بعد غلطی نہیں ہو گئی تے سارے چپ کر گئے زبانہ تے تالے لگ گئے تو انو اجے بھی نہیں پتہ چلے جس وطن دی فوج دا مل نہ پوے انہیں افغانستان دے حافظانہ ملکی پانا ہے انہیں غازی ممتاز دا ملکی پانا انہیں ختم نبوت دا ملکی پانا ہے اور ساڑھے درد نو سمجھو لوگو ساڑھے بھی بال بچے نے ساڑھے بھی گھر رشتہ دار نے ایسا روڑا تیرے میں نہیں نکلے لیکن جدو حضور دی عزت تے حملے ہوندے نے واللہ ساڑھے استاد نے جو سانو سکھایا ہے سانو ندرہ نہیں آدیا استاد جی کو گل کر دینے لوگو جے مر گیا تے قبر چلے گئے حضور نے پوچھ لیا میری عزت تے لوگاں حملے کیتے تو گھر ستا رہا تینو حیا نہیں آئی تو میں چاہتے تاڑیاں مار دا رہا شام دیا بچیاں اجڑ گئیا نکے نکے بچیاں نے نکیاں نکیاں دھیاں نے جناب دروازے تے دیواراں تے لکھ دیتا جاندیاں ہویا شام تو کیا ہون کوئی عمر کوئی نہیں آئے گا جڑا سانو کفر دے ظلم تو بچاون والا ہویا کیا تو انو اجے بھی نہیں پتہ چلے اساں کیوں نکلے آج بھی فلسطین دیا دیا جنہاں نو یہودیاں نے مسیحتاں وچ بند کر کے اتے آلے سپیکر چلا کے انہاں دیا استاں لٹتے انہاں دیا چیخا مسلمانہ نو سنائیا تاکہ مسلمانہ دی جناب اعلیٰ غیرت دا امتحان لیا جائے کیا تو انو اجے بھی نہیں پتہ چلے اساں کیوں میدان نکلے بس کرائے مسلمانوں اس تو پہلے کہ ہندو تے سکھ تے کافر تیرے تے میرے ملک تے قابض ہوئے پاکستان دے غیرت من نوجوانوں تحریک لبیک یا رسول اللہ اے پیغام دے رہی ہے اٹھ میرے بچے تیرا کم میں چاہتے تاڑیاں مارنا نہیں ہے تیرے ہاتھ گیند بلہ سونا نہیں لگنا تیرے ہاتھ اللہ دا قرآن سونا لگ رہا ہے اٹھ میرے جوانا تو دنیا نو دس دے سانو نچن ٹپن والا پاکستان نہیں چاہیے دا سانو جناب بے حیائی والا پاکستان نہیں چاہیے دا انڈیا دے فلماں ڈرامیاں والا پاکستان نہیں چاہیے دا سانو پاکستان چاہیے دا جنہیں واسطے جنا والا تو لے کے کراچی پشاور تک کشمیر اور گلگت بلتستان تک مسلمانہ نے اپنی جانا دیتیاں سانا تے نعرہ لایا سی پاکستان کا مطلب کیا ضرب لا الہ اللہ دی پتہ لگے کہ اے نعرہ کلا لاہور تک محدود نہیں بلکہ پورے پاکستان دی ہر گلی کوچے دی آواز ہے پاکستان کا مطلب کیا دستور ریاست کیا ہوگا پاکستان کا مطلب کیا میں کہنا چاہنا جناب ایجنسیاں آلے ہو اے بھی نوٹ کرو اے بندے کرائے تے بلائے ہوئے نہیں اے بندے جناب آلہ بریانی تے جناب آلہ ایک کھامن پیون دیاں چیزاں دے ہوتے لال چارہ کے آئے ہوئے بندے نہیں اے جتنے بندے نہیں نہ کلوں پوچھ لے کیوں آئے ہو اے آکھن گے روٹی تے میں گھروں کھا
کے آیا اتنے میں ایک کو گل سننا آیا میں آقا دی عزت تے پہرا کیویں دینا آیا میں اپنے وطن دے وچ آقا دا دین کیویں لے آنا آیا میں اس پاکستان نو حضور دے دین تے نظام دا گہوارہ کیویں بنانا آیا کہ پاکستان کا مطلب کیا دستور ریاست کیا ہوگا تاڑی اس بیداری دے ہوتے بالکل خوب تاڑی اس نعرے دے ہوتے جناب اعلیٰ حضور نباز قوم مولانا ابو داؤد محمد صادق دا جملہ سچ آ رہے آیا کہ جاگ اٹھے ہیں اہل سنت گونج اٹھا یہ نعرہ ہے دور ہٹو اے دشمن ملت پاکستان ہمارا ہے پاکستان کا مطلب کیا دستور ریاست کیا ہوگا پاکستان کو اب سب ملے گئے پاکستان بنائیں گے قبلہ اول اور کشمیر سے دشمن مار بھگائیں گے پاکستان ہمارا ہے اور سارے کا سارا ہے دور ہٹو اے دشمن ملت پاکستان پاکستان کا مطلب کیا ریاست کیا ہوگا کیا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت سنو پیارے ہو بس تقریر مک چلی پیغام یہی ہے تحریک لبیک یا رسول اللہ دے طرفوں جی میں شاہ صاحب کھڑے ہو رہے ہیں جیڑا بندہ مرضی کھڑا ہوئے تحریک نشان ایک کو یاد رکھنا لبیک دی کرین تے مور لانا اور پولنگ بوتھ ہے تو انہوں میں بھی نہیں دیکھ رہا بلے تیر نون والے بھی نہیں دیکھ رہے لیکن مدینے چو رسول اللہ دیکھ رہے ہیں میری گلو تو یاد رکھنی ہے میرا رب بھی دیکھ رہا ہے اندھا حبیب بھی دیکھ رہے مہر لاون تو پہلے اتنا ضرور یاد رکھنا ہے کہ حضور دے دین دے دشمنانوں تو طاقت دے رہے ہیں یا حضور دے غلامہ دے نال کھڑا ہوئے ہیں جیڑے کہندے نے مولانا مذہبی طور پہ عقیدے کے حوالے سے ہم سنی ہیں لیکن سیاسی طور پہ فلانے ہیں ایویں دے دوغلے تے دو نمبر بندے واسطے ایک کو گل ہے کہ قرآن نے دسے آئے کہ مومن دو رنگا تے دوغلا نہیں ہوندا یہ منافق دی نشانی ہے مذبذبین بین ذالک لا الہ ہاؤلاء ولا الہ ہاؤلاء نہ ادھر دا ہوئے نہ ادھر دا ہوئے ڈاواں ڈول ہوئے مومن ڈاواں ڈول نہیں ہوندا مومن اپنے دھڑے دا پکا ہوندا اور حق دے اتے کھڑا ہوندا ہے اس واسطے حق نال کھڑے ہونے تے کل شام 4 بجے حکومت نے 2 دفعہ بدعہدی کیتی ہے شام 4 بجے تک تسی انتظار کرنا ہے تے جے اگر معاہدے دو تے عمل نہیں ہوندا تے تسی نکلو گے معاملات تو انہوں جتھے قبلہ شاہ صاحب حکم کرن مقامی قیادت تو انہوں جتھے آکے بیٹھو گے جے بندے نو لگے نا کہ جناب میرا گھر نیڑے میں اتھے سو جاواں تے اے ذہن چونا چاہیے کہ داتا دربار تو بابے اور گھر بھی 5 کلومیٹر ہے لیکن بابا اتھے ہی سوندا ہے اتھے ہی رہندا ہے تے کہندا ہے کہ میری غیرت گوارا نہیں کر دی کہ اے بچے جناب سن اللہ لبیک آگے جناب پروگرام چلاؤ جی میں تھوڑا دل چاہے والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ